نماز ظہر پنڈال دے اندر جماعت ادا ہو چکی ہے، برائے مہربانی کر کے باہر کھڑن دے بجائے پنڈال دے اندر تشریف گراؤ، باوضو ہو گیا پنڈال دے اندر تشریف گراؤ، باقاعدہ اللہ تبارک وتعالیٰ دی لا ریب لا شک و بیاب کتاب تو اسا آغاز پہ کرنے ہیں۔ میں دعوت تلاوت پیش کرے سا جناب قاری منتظر ابو حسین کو واسن تے تلاوت کلام پاک ادا فرمائے سے ایک محبت بھرا نعرہ، نعرہ تکبیر گج بج کے ادرو بلند کر کے نعرہ بسم الله الشمس والقمر بحسبان بسم الله والسماء رفعها ووضع الميزان والسماء رفعها ووضع الميزان ألا والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا
سبحان الله. وأقيم الوزن بالقسط ولا تخسر الميزان. سبحان الله سبحان الله سبحان الله بابا. والأرض وضعها فيها فاكهة والنخل ذات الأكمام. سبحان الله سبحان الله سبحان الله. والحب ذو العصف فبأي آلاء ربكما تكذبان. والحب فبأي آلاء ربكما تكذبان. صدق الله مولانا العظيم. آقا دی ذات تے درود پاک پڑھو. اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علی يا حبيب الله. میری دل دی ماتڑی کوٹھڑی دے در کھلوے سن جج تو آسے جو گزری گا دکھ بھولنے سے جج تو آسے نشاد میں کملی کو جینو لگ لگ ویسے جج تو آسے. مل کے پڑھیے صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. شان پا گئے حلیمہ مبارک ہوئے شان پا گئے حلیمہ مبارک ہوئے سائیں کچھا گئے حلیمہ مبارک ہوئے
سے کچھ آ گئی گلے ماں مبارک گوے تین رب ناز سارے منے دعوی ہو سی تین رب ناز سارے منے دعوی ہو سجتا بھی ہو سی پر تم آ گئی حلیمہ مبارک ہوے شان پا گئی حلیمہ مبارک ہوے سہی کچھ آ گئی حلیمہ مبارک ہوے تین محبوب جو ہم سفر نہ پیا یا سفر ڈھیر پر مختصر تھی گئی ہے پہلے آ گئی حلیمہ مبارک ہوے پہلے آ گئی حلیمہ مبارک ہوے شان پا گئی حلیمہ مبارک ہوے سہی کچھ آ گئی حلیمہ مبارک ہوے ماشاءاللہ اللہ تعالیٰ پاک کلام دی تلاوت پہ کرنے ہیں کہ قرآن تیری رحمت کا دیوان نظر آیا قرآن تیری رحمت کا دیوان نظر آیا آقا تیری سیرت و صورت کا عنوان نظر آیا مازاد ہیں آنکھیں تو وشمس ہے رخ ناصر قرآن کے چہرے پہ قرآن نظر آیا ایوی ہولے ہولے محبت رن بولیں دے آسو تاکہ تُسا ایوی ہولے ہولے بولن دے اے لوگ تیوی جو اچھا کیا چھوڑو سبحان اللہ کہ قرآن غار حرا تو گھن کے تے ریزے ریزے تے اتری آئے قرآن غار حرا تو گھن کے تے ریزے ریزے تے اتری آئے اے راز امت بھولے دی پئی ہائی دوبارہ نیزے تے اتری آئے اے راز امت بھولے دی پئی ہائی دوبارہ نیزے تے اتری آئے تے جس محبوب دی آمد دی خوشی دی وچ اے میلاد منایا ویندا پئے او محبوب کتنی شان والا ہے کتنی عظمت والا محبوب ہے کتنی عرفات والا محبوب ہے کہ دنیا اے خلقت خلائی نہ ہوندی جا کے اکشور سبحان اللہ گج بج کے اکشور سبحان اللہ کہ دنیا اے خلقت خلائی نہ ہوندی اے دنیا اے خلقت خلائی نہ ہو دی کمر شمس دی روشنائی نہ ہو دی میں کیا کیا دساواں جو کیا کیا نہ ہو دا محمد نہ ہو دا خدائی نہ ہو دی میں کیا کیا دساواں جو کیا کیا نہ ہو دا محمد نہ ہو دا خدائی نہ ہو دی میں دعوت سخن پیش کرے سب میرے مسلک دی عظیم شخصیت استاذ العلماء حضرت علامہ مولانا قاری محمد کلیم اللہ بصری صاحب آپ نے میک حوالے کرن تو پہلے میں تھوڑا تھوڑا جہاں قریب تھیا سو بیٹھے رہو والا پنڈال اگر بھری تھی مجھے تو پچھلے بندے کو دکت نہ دیوے تو ہاں کوئی مسئلہ نہ بڑھے تھوڑا تھوڑا جائے یہ چاچے بزرگ تو ساکھو آبا سونا یہ بچے نعرہ تکبیر نعرہ تکبیر حد بلند کر کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر دروش آفادی ذات محبت نال ذوق نال ادب نال اور احترام نال الصلاۃ والسلام علیک یا سید الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبة للمتقين
والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وبناته أجمعين إلى يوم الدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے محبت نال پڑھ گئے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله هر بخشش دا سبحان اللہ واہ واہ تے سامان بنا من پوسی لجبال مدینے والے کو ہر حال منا من پوسی تے سید باج نہاشر رب ملدا سیدہ بن کے رہنا پوسی توحید دے ہر مدا لاشی کو سیدہ تر دے آمنا پوسی سبحان اللہ سبحان اللہ بھاوے ایسے عظیم تے ون بیٹھے سکو اٹھ بھی یاد کریں دے جیڑی مشکل وچ کوئی سج مارے فل فور مداد کریں سیدا ذکر ولایت جت ہووے دل مجھے شاد کریں دے جڑا نمک حلال ہے ایندر دا او ظفر ملاد کرے سبحان اللہ واہ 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 سبحان اللہ سبحان اللہ واہ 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 رب دا راہ نکھاون والا آیا ہے دو جگ نو رنگ لاون والا آیا ہے رب دا راہ دکھاون والا آیا ہے دو جگ نو رنگ لاون والا آیا ہے
قدردانوں نوجوانوں حضور مسلمانوں اج دی سونی منمونی محفل فقط آقا امام الانبیاء تاجدار ختم نبوت امام الرسل فخر الرسل ہادی دو جہاں بے کسوں کے کس بے سہاروں کے سہارا نبی نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین نبی دی ولادت با سعادت دے حوالے دے نال اے محفل انعقاد پذیر ہے سالانہ غالباً تیسری محفل ہے دوسری محفل ہے میری دلی دعا ہے کہ اللہ تبارک و تعالی ملک محمد سلطان دے مال جان عزت ابرو دی خیر فرماوے پچھلے سال بھی یقیناً محفل ہوئی ہے قبلہ سالی صاحب تشریف گن ہیں تے اج بھی الحمدللہ ثم الحمدللہ پچھلے سال دی طرح محفل انعقاد پذیر ہے تے بڑی خوشخبری ہے کہ سب سے پہلے اج میں تو فوراً بعد انشاءاللہ قبلہ سیالی صاحب تشریف گن سن اے بیٹھے تے انہاں دا فوراً خطاب ہونا ہے اج انتظار دی گھڑیاں نہ ہو سو تو انتظار نہ کرے سو انشاءاللہ اپ تشریف فرمائیں نماز پڑھ دے پن نماز پڑھ کے انشاءاللہ انہاں دی حاضری ہوندی تے ولوی محبت نال ذوق نال ادب نال احترام نال آقا دی ذات بابرکات تے درود نظر نال عرض کرو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ تھوڑا فرما کھول لے سو حاضرین محترم قران پاک دا 11 12 سورہ یونس آیت نمبر 58 اللہ تعالی ارشاد فرماتے ہیں فرمایا قل بفضل اللہ وبرحمته فبذلک فلیفرحوا اللہ تعالی نے ارشاد فرمایا اے سونا محبوبا جگت بیٹھے اے کملی والا اے ولیل دے زلفاں والا اے ما زاغ البصر وما طغى اکھاں والا الم نشرح دے سینے والا لا اقسم بحاضر بلد دے شہر والا اے سونا محبوبا تساں اپنی سونی زبان دے نال اپنی نوکراں کو اپنی غلاماں کو اے میں رب دا حکم سناؤ جگ دے بیٹھے سبحان میں رب دا حکم سناؤ اللہ کیڑا حکم ہے تو اللہ تعالی فرمایا محبوبا اپنی نوکراں تے غلاماں کو میں اللہ دا حکم سنا بفضل اللہ و برحمته فلیفرحوا فرمایا جس وقت تہاڈے تے اللہ دا فضل ہووے اللہ دی رحمت ہووے فلیفرحوا فرمایا ول خوب خوشیاں کیتیاں کرو
جاگ دے بیٹھے ہو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا فرمایا محبوبہ اپنی سونی زبان دے نال انہاں کو سنا دیو میں رب دا پیغام فرما میں رب نے فرمایا میرا پیغام سنا دیو فرمایا کہ بے فضل اللہ جس وقت تہاڈے تے اللہ دا فضل تھی وے باب رحمت ہی فرمایا ول خوشیاں کی دیاں کرو اللہ تعالیٰ دا فضل بھاویں صبح ہووے خوشیاں کی دیاں کرو بھاویں شام کو ہووے بھاویں رات کو ہوئے لمحے دے اندر بھی اللہ تعالیٰ دا فضل ہوئے اللہ تعالیٰ دی رحمت ہوئے تو فرمایا بل پچھے کھڑ کے نہ نیٹھا کرو بل اللہ دا شکر بھی ادا کیتا کرے تو خوشیاں بھی ادا کی دیا کرو فرمایا فرمایا خوشیاں کی کرو جی اللہ دی رحمت تھی بھی خوشیاں کی کرو فضل ویلے بھی خوشیاں تے رحمت ویلے بھی خوشیاں کی دیاں کرو ہن میرے دوستو توجہ فرمائے اگر انسان دے گھر دے اندر دھی جمے دھی کیسے جی نہیں نہیں سارے نہیں پے بلندے دھی کیسے جی رحمت پوتر کیسے جی نعمت میرا سجنا کر تیرا پوتر جمے اون دے جمن دے خوشی کرے نے تے جڑے تیرے گھر اللہ رحمت دے می وسائیں واہ واہ سبحان اللہ اللہ تعالی نے رحمت دے می وسائیں رحمت کر بھیجئے تو اون دی آمد دی خوشیاں جگ دی ہیں کوئی نہ اس واسطے اللہ تعالی دی رحمت جے ویلے وی تھی وے نا تے اون ویلے خوشیاں کی دی کر اگر اللہ تے کو رزق دے وے اللہ تے دی رحمت بیا فرما نا اون وے اللہ تے کو مال دے وے اللہ تیری جان دی حفاظت فرماوے اللہ تے نو دکھا کو نو صحت عطا فرماوے مصیبت کو نجات عطا فرماوے اون ویلے سونا رب تے دی رحمت بیا فرما نا اون دے سونا رب فرما دے فضل ویلے وی خوشیاں سبحان اللہ سبحان اللہ واہ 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 جگ دے بیٹھے پوائنٹ اچھا اچھا سبحان اللہ ہن حاضری محترم اللہ تعالی فرمائے رحمت ہوے تے خوشیاں کی دیاں کرو فضل ہوے تے خوشیاں کی دیاں کرو حضور تاجدار ختم نبوت صلی اللہ تعالی علیہ وسلم اللہ تعالی نے قران پاک میں فرمایا نا وما ارسلناک الا رحمت للعالمین اے محبوبا اصل تو گڈو ہیں جہانا واسطے رحمت للعالمین بنا کے بھیجے حضور رحمت اگر اج ساری دھی دے سر دے اوپر دوپٹہ برقرارے صدقہ سونے محمد دا اے اگر اج ساری ماں دی عزت برقرارے صدقہ سونے محمد دا اے اج سا نماز پڑھدے ہیں صدقہ کملی والے دا اے اج سا روزے رکھدے ہیں صدقہ کملی والے دا اے اشرا ایمان سلامت اے ایمان کامل اے صدقہ زہرا دے بابے دا اے صدقہ کعبے دے کعبے دا اے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے صدقہ فضل والے نبی دا اے اے صدقہ رحمت والے نبی دا اے جاگ نہیں ہے کوئی نہ اچھا اچھا حد جاگ سبحان اللہ اے کملی والے دا صدقہ اے اللہ اکبر کبیرہ میرا دوستا اگر کملی والے دا صدقہ نہ ہویا اج تو دیکھ کیڑا گناہ ہے جڑا سارے اندر نہیں پاتا ویندا کیڑا گناہ ہے کیڑی غلطی ہے کیڑی خطا ہے جڑے مسلمان اندر نہیں پاتی ویندی جھوٹ اسا بولے نے گناہ اسا کرے نے بننے اسا بننے سود اسا کھانے ایویں کوئی نہ مسلمان چوری مسلمان کرے دے ڈکیٹی مسلمان کرے دے لیکن اے مسلماناں دا سیوا نہیں اگر پہلیاں قوماں دے وچوں دے تے زمین الٹا دتی ونیا ہن گناہ دے بدل پڑ پڑ کے آنن جے ویلے سبز گنبد دے سامنے آن اللہ فرمے دے پچھا والو میرا یار واسطے کیا بات سبحان میرے محبوب دے صدقہ ہے میرا کملی والا بس دے فرمایا بدلو اے قہر دے بدل پیچھے موڑو کیونکہ کائنات دے وچ میرا محبوب موجود ہے رحمت للعالمین
العالمین موجود ہے فضل والا نبی رحمت والا نبی نعمت بڑکنے رقبلی والا ہے اللہ تعالیٰ فرمائے جنب میں اللہ فضل بھی دیما نعمت بھی دیما رحمت بھی دیما بل خوشیاں کی دیا کر سبحان اللہ واہ واہ تو جو یہ کوئی نا آو قرآن پاک نا پنجم سپارہ سورہ النساء آیت نمبر 34 اندر بھی اللہ تعالیٰ فرمائے فرمائے ولولا فضل اللہ علیکم ورحمتہ لتبعتم الشیطان الا قلیلا اللہ تعالیٰ فرمائے کائنات والے ہو میں با محاورت اجمع پیا کرنا فرمائے اگر تہاڈے تے اللہ دا فضل نہ ہویا میں رب دا فضل نہ ہویا میں رب دیاں عنایات نہ ہوینا میں رب دیاں رحمتاں نہ ہوینا تو فرمایا سوائے تھوڑے لوگوں دے سوائے اللہ والیاں دے جڑے اللہ دی معرفت حاصل کرن والے ہیں اللہ دی پہچان والے ہیں اللہ دے قرب والے ہیں فرمایا سوائے تھوڑے لوگوں دے بارے سارے لوگ شیطان دے متبع ہوینا شیطان دے تابعدار ہوینا شیطان دے راہ تے چلن والے ٹرن والے ہوینا اج اسا کر شیطان دے راہ تو بچ گئے ہیں اے وی صدقہ سونے کملی والے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ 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 جاگ دیو یا کوئی نا اے وی صدقہ کملی والے دا اے او قران پاک دا پہلا سپارہ سورہ البقرہ ایت نمبر 34 دے اندر بھی اللہ تعالی نے ارشاد فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمته لکنتم من الخاسرین سنا نا فرمیندے کہ اگر اللہ تعالی دا توالے تے فضل نہ ہویا علیکم ورحمته اگر اون دی رحمت بھی نہ ہویا نہیں سمجھے اگر اللہ دا فضل نہ ہویا اللہ دی رحمت نہ ہویا فرمایا لکنتم من الخاسرین فرمایا تسا ضرور بھی ضرور و نقصان دے اندر آمنوا کھاٹے دے جگد بیٹھے یہ پوائنٹ اس آیت اندر کیا فرمائے فلولا فضل اللہ علیکم ورحمتہ رحمت ذکر بھی ہے ہن حضور نبی کائنات کائنات دے اندر ہے رحمت والا نبی جو ہے کائنات دے اندر اللہ رحمتہ وڈا دیتی ہے کائنات دے اندر اللہ رحمتہ دے دریا بہا دیتے ہیں ایویں صدقہ کملی والد ہے میرے دوست احمد گڈساوا حضور نبی کائنات کائنات دے اندر تشریف گین ہیں حضور دی رحمت اپنیاں تے اپنے کوئی ملدی ہے آ جڑا حضور دی مخالفت کریں دے حضور دے نال دشمنی کریں دے اللہ فرمائے سونا ہو جو تو آ گئے تیرے صدقے میں تیرے دشمنوں تے وی رحمت بھی اگر سبحان اللہ حضور نبی کائنات صلی اللہ تعالی علیہ والہ وسلم جاگتے بیٹھے ہیں پوائنا سبحان اللہ جے ویلے اپ تشریف گئے نا تے حضرت عبداللہ دے خراب دی پیدائش ہوئی تے ابو لہب دی کنیز آئی حضرت سمیبا جاگتے بیٹھے جے ویلے حضور نبی کائنات دی ولادت دے بعد شہادت تھئی نا بخاری شریف دی حدیث پاک موجود ہے فرمایا جے ویلے حضور دی ولادت دے بعد شہادت ہوئی ہے نا جی تے ایک کنیزہ سویبہ نے آکے نا ابو لہب کو آکے ابو لہب تیکو مبارک ہوئے جگدہ بیٹھے تیکو مبارک ہوئے اللہ نے تیکو بدریجہ لیتے اتنا سونا ہے اتنا سونا ہے اتنا سونا ہے جتنا یوسف کا حسن مکویں دے نہیں سمجھے جتنا یوسف کا حسن مکویں دے اندے حسن سے ابتدا تھی دیئے اندے حسن کا سورہ طلوع تھی دے فرمایا اتنا سونا تے مہجبی نے اللہ تے کچھ سونا پتری جا لیتے ابو لہبا مبارک کو بھی اچھا اتنا سونا ہے تمہیں کو مبارک دے دی پئی اے دنیا دا دستور ہے اگر کوئی کہے کو مبارک دے وے تو مبارک دے وچ اگلا کوئی چیز پیش کر رہے دے لیکن ابو لہب آکے تے میں کو پتری دے دی تھی مبارک واہ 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 بولے بولے سبحان اللہ منگئی دا عروج کدی سبحان اللہ دے ٹیکس وی نہ لگ ونجے ایویں ہی کوئی نہ ہاتھ وجو فرماؤ چاہو کہ سبحان اللہ فرمایا تے میں کو مبارک دتی ہے میں تے کو مبارکی دی وچ تے کو آزاد پیا کرنا ون تو آزاد ہے انگل دا اشارہ کرتا ون تو آزاد ہے تے جن ابو لہب مر گئے نا تے دنیا تو چلا گئے حضرت عباس
میرے محبوب دا چاچا وی اے تے حضور دا صحابی حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ جاگدا بیٹھے آپ نے نا جی اللہ اکبر کبیرہ خواب دیکھے کیا خواب دیکھے کہ ابو لہب کو خواب دے وچ ملے تے آکھن لگے اے دسا میرا بھرا دنیا تو جو ٹر گئے قبر وچ کیویں پئی گزردی واہ واہ قبر اللہ تعالی نے میرے عذاب کر چھوڑے عذاب ہی عذاب ہے لیکن جویں سوار آندی ہے نا ہائے ہائے نہیں سمجھ جویں سوار دی رات آندی ہے نا اللہ تعالی میرے عذاب تے بھی تخفیف فرما چھوڑ دے عذاب ٹال چھوڑ دے اگے سو کیویں اگے سوار دی رات زہرا دا بابا اے کعبے دا کعبہ اے کائنات کو سامن والا اے دکھیاں کو گل لامن والا اے رودیاں کو رہامن والا اے سبحان اللہ واہ واہ فرمایا کائنات اندر جو زہرا دا بابا اے نا تے سویبا میں کون دی دتی اے مبارکی مبارک آ کے دتی خوشخبری آ کے سنی سی تے میں خوشخبری دے وچ مبارکی دے وچ کیویں اونگل دا اشارہ کیتے اللہ اکبر کبیرہ تے او خوشی دے وچ جیڑی اونگل نال میں اشارہ کیتے نا او اونگل دے وچوں اک ڈوتا چشمہ جا رہی سی تے میں مونچ رکھدا تا اللہ عذاب ٹال سن دے میں کہ اے وی سچا سونے کملی والے دا اے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری اے بھی صدقہ کملی والے دا اے شیطان جویں لام دے تھیا نا تے اللہ تبارک و تعالی ایندے تے فرشتہ مسلط کیتا فجر کوئی مکھے مرندا ایندی گردن تے شام تک ماریا بل شام کو فرشتہ فجر تک مکھے ماریا تے جویں اس ایت دا نزول تھے نا وما ارسلناک الا رحمتا للعالمین اے شیطان رون بہ گئے دلی سبحان اللہ شیطان رون بہ گئے رومن بہ گیا کہ لگے سونا ربا تیرا محبوب کائنات دے اندر آ گئے رحمت للعالمین تمام عالمین واسطے تمام جہان واسطے رحمت بن کے آئے ذرا ساکو بھی حصہ مل سی رحمت دا ساکو بھی حصہ مل سی اللہ تعالی فرمائے چلو ہیں تا دشمن پرتے کو بھی رحمت دا میں قطرہ دینے ہیں او کیڑی رحمت اللہ تعالی فرمائے اوے فرشتہ جڑا کو مکھے مرے نا اج تو بعد مکھی نہ ماریا کر صدقہ کملی والے دا سائے کو چھوڑ دیتے سبحان اللہ واہ واہ اسائی کو بچا چھوڑے سے کیونکہ رحمت للعالمین نبی آ گئے رحمت والا نبی آ گئے ایک کائنات کو سامن والا نبی آ گئے اج ابو لہب دا بھی سوار دی رات چھٹکارا پی اون دے شیطان کو بھی چھٹکارا پی اون دے بھی صدقہ کملی والے دا اے تا دشمن اے او جڑے فجر کوئی حضور دا میلاد بنے نا دوپہرے وی میلاد بنے نا رات کوئی میلاد بنے نا فجر کوئی میلاد بنے نا شام کوئی میلاد بنے نا خدا دی قسم کر گیا دا تو تا حضور دے نال محبت کرن والا ہے پیار کرن والا ہے انشاءاللہ تیرا دنیا تے وی بیڑا پار ہے آخرت وچ وی بیڑا پار سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ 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 میں ہی کوئی نہ اللہ تعالی نے فرمایا نا فرمایا اگر تہاڈے تے اللہ دا فضل نہ ہویا تے اللہ دی رحمت نہ ہویا پہلے قوم دے حالات دیکھو ایک گناہ کرنا باندر بڑھوے نے رچ بڑھوے نے لیکن تیری تے میری شکلا نہیں پھڑدیاں اے صدقہ کملی والے دا اے واہ واہ توجہ یہ کوئی نہ صدقہ کملی والے دے اج تو تے میں زمین جو چاول چینے ہیں سیدھا آڑ تے پوچھنے ہیں کنک چینے ہیں سیدھا آڑ تے پوچھنے ہیں نہ اکڑ دے خدا دا جو رب نے حکم دیتے میرا دوستا کیڑا کم چنگا ہے جڑا اسا کرنے میں کہ میں قران دی ایت بھی پڑھدا ونا اللہ تعالی فرمایا واقیم الصلاۃ و آت الزکات فرمایا نماز بھی پڑھی کر تے زکات بھی دتی کر نماز بھی پڑھی کر تے زکات بھی دتی کر کتنے بندے جڑے نماز پڑھن کتنے بندے جڑے زکات دین اللہ تعالی فرمایا فلجد حقو قلیلا ولجبو کثیرا سن رب فرمایا رونے زیادہ کرو کھلے تھوڑے کرو اسا کھلن واسطے چونکا بنائے سے
بولے بولے سبحان اللہ بیٹیاں بڑھائے سے جناب والا اسا او جھاواں بنائیں چار دوست بہ کے اسا دین دے گلے کرے سوں علماء دے گلے کرے سوں مسجداں دے اماماں دے گلے کرے سوں ناد خانہ دے گلے کرے سوں بابا خادم حسین رضوی اللہ تیری قبر دے کروڑ ہا رحم عطا فرماوے آپ ایک جملہ آ دے اونے ہیں آپ نے فرمایا اوئے لوگو سچے تھی ونجو واہ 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 سبحان اللہ مسیساں بھی آباد ہیں مدرسے بھی آباد ہیں قرآن دی تلاوت بھی ہونی ہیں اے مسجد دے صدقے قرآن دے صدقے اللہ تعالی دے عطا بھی ڈال لے رحمت بھی عطا فرما سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ واہ ایویں یہ کوئی نہیں کیڑی گل جڑی ساڈے اندر کوئی نہیں ایویں یہ کوئی اللہ فرمانا رونے زیادہ کرو تو کھلے تھوڑا کرو ہن بھائی ایت پڑھنا چا اللہ تعالی فرمائے وکل للمؤمنین یغضوا من ابصارہم ويحفظوا قران دي ايات ہے نا اللہ تعالی فرماتا ہے مومنو قل للمؤمنین یغضوا من ابصارہم اے مومنو اپنی نگاہاں جھکا کے رکھیا کرو واہ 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 تے اپنی شرمگاہاں دی حفاظت کیتا کرو شرمگاہاں کو چھپا کے رکھیا کرو میں نوجوان کو اکثر جوان اے کیڑا دین کو موڈا دیتے جگتے بیٹھے یہ کوئی نہ بڑھڑا بھی تو ہوں سوٹی چاہ کے مسجد جی پیا بیندے نا جملے کنگا کم بھی نہیں کرے دیا ہونی میں کمتا ہی بیٹھے سری کمتے ہاتھی کمتے پوتر بھی گال نہیں منے دا نوہ بھی گال نہیں کندی ہون ٹکر کل زلیل ہے ہون ہر پاس خوار تھے پچھے من کے مسیح جی مسلح کر دے این نہیں میرا سجانہ نماز مزہ تائے جنا جوانی ہوئے خدا دی بہرگاہ دی جو سر جھکا دے سونا ربا میں تری بہرگاہ دی اندر آکے سر جھکائے میں ہون معاف کرنا ترم پہ زل جلال سبحان اللہ لبائی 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 یا رسول اللہ لبائی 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 سبحان اللہ یہ جڑا نعرہ لگدا نا لبیک یا رسول اللہ مودی دی ہتھوں کٹورا ڈھے پوندے مودی کیسے مودی ساری سرے کی یادن امودی اگر کوئی پنجابی جا کو پنجابی جا مودی چہری الٹی تھی ونجو کو مودی یادن میں یہ کوئی نہ تے بابا خادم اکو جانا اکو جانا لیکن غیرت تاج والا میرے آقا فرمایا الا لا ایمان لمن لا غیرت الا کملی والے فرمایا جن اندر ایمان نکل ونے اون دے اندر غیرت بھی نکل ویندی اے یا رسول اللہ لبیک لبیک ہاتھ اٹھا کے رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک سبحان اللہ تا تے میرے بابے نے فرمایا او انہوں پھرن والا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے آج لے ان کی پناہ تاجدار بریلی داب شیر پڑھ دے انہیں اب نے ہمیں آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے اوے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا توجہ ہی ہے کوئی نہ اے صدقہ کملی والد ہے کیڑا گناہ ہے کیڑی غلطی ہے کہ یہ سنے کرنے اللہ فرمائے مسلمان سر جھکا کے ٹوڑیا کر اسا سر جا کے ٹوڑ دیں مسیطہ ویران ہے چوکہ آباد ہے مدرسے ویران ہے سکول آباد ہے کیویں یہ کوئی نہ اج کہے کو دین دی گلا کھونا جو یار میرے کو پہلے پتہ ہے اے سونا پتہ تے کو ہے لیکن جان بوجھ کے ٹوئے جی اٹھا واہ
واہ کیا واہ ایویں ہی کوئی نہ اے صدقہ کملی والے دا اینے اے صدقہ فضل والے نبی دا اے صدقہ رحمت والے نبی دا اے خدا دی قسم کر کے انا اے تاج نبوت پاون والا اگر سونا نہ ہویا نا اج تیری میری قدر نہ ہویا ہاں اج تو ایویں نہ بیٹھا ہویا اللہ اکبر کبیرہ تو درود پڑھ تے میں تے قرآن دی ایت میں سناوا جویں قرآن دا قاری سبحان اللہ واہ واہ اللہ صلی اللہ اللہ اکبر کبیرہ او امام المیاد غلامو پوری توجہ قرآن پاک دا 22واں پارہ سورۃ الاحزاب آیت نمبر 47 میرا رب ارشاد بیا فرمائے دے فرمایا ہوا بشر المؤمنین سبحان اللہ بأن لهم من الله فضلا كبيرا سبحان الله میرا رب ارشاد بیا فرمائے دے فرمایا مومنو تو آکو خوشخبریاں ہوویں اللہ کیڑی چیز دیاں خوشخبریاں پیا دے دے سونا دیکھن واسطے کیڑی دی نی یا خوشخبریاں پیا دے دے بولن واسطے زبان دتی وی یا خوشخبری پیا دے دے سنن واسطے کان دتے نی اوچا کو سبحان اللہ آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھ دے قاری سے فرمائے کہ قرآن ولا سنو شالو قرآن سنن والے بھی ہومن تے سنامن والے بھی جی دے رہے اوچا کو سبحان اللہ او میں قرآن پاک دی دوبارہ آیت پڑھن لگا قاری صاحب دے حکم دے مطابق سنن والا فرمائے نے فرمایا ہوا بشر المؤمنین الحمدللہ قرآن سنن والے موجود ہیں قرآن المحبت والے جدا لوگ قرآن سن کے میں استاد نے خدا دی قسم کر کے تے میرا سینہ اتنا چوڑا تھی میں کو پتہ لگ دے کہ اے ساری قوم سلوڑے سنن والے نہیں ہن دور تبدیل تھی گئے ہن زمانہ تبدیل تھی گئے ہن سلوڑے نہیں سن دے یا قرآن سن دے یا محمد دا فرمان سن دے سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر کبیرہ جڑا کائنات کو شامن والا نبی آئے سونا رب حضور دیا تعریفاں بیٹا کریں دے کتے ہی فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلا خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى الله أكبر كبيرا كتن الله تعالى محبوب ديا شهر ديا قسما فرمين فرمايا لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد سبحان الله سبحان اللہ اکبر کبیرہ کتھیں سونے رب دیاں معراج دا تذکرہ اپنے سونے رب نے محبوب نے معراج دا تذکرہ فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبكم
شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى. نارة تكبير، نارة رسالة، نارة تحقیق، نارة حیدری، عظمت قرآن. اللہ اکبر میں گل مقام استاد صاحب تشریف فرمائیں سنا را فرمائیں مومنو تو حق خوشخبریاں ہو گئے اللہ کیڑی چیز دی خوشخبریاں پیا دے دے سنے رب نے فرمایا من اللہ فضل کبیرا فرمایا میں اللہ دا تہاڈے تے بہت وڈا فضل عظیم ہو گئے سارا کملی والا اے خدا دی قسم کر کے آدا اج سارے دکھڑے وی ڈل گئے دکھڑے وی ڈل گئے غم بھی مک گئے اج اگر کوئی پریشانی ہووے اگر کوئی غم ہووے وظیفہ بھی دینا رات کو ادھ رات تو بعد اٹھ کے ایویں مسجد دے کونے دے وچ بیٹھ کے رو کے آستا سونا مہربانی فرما میں تا گنہگار ہاں خطا کار ہاں سیاہ کار ہاں بدکار ہاں اللہ تے کو تیرے محبوب دا واسطہ پیش کرے نا میری خطاواں وی معاف فرما میری حاجتاں وی پوریاں فرما سبحان اللہ واہ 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 دعاواں قبول تھیندیاں یا کوئی نہ کیا بات ہے کیا بات حضور دے صدقے انشاءاللہ دعاواں قبول دیسی کوئی ایسی دعا نہیں کہ حضور دا وسیلہ دے تے قبول نہ تھی وے سونے دا وسیلہ دے تے قبول نہ تھی وے تے ہو ہی نہیں سکدا کملی والے دا وسیلہ دے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ فرمایا ایمان والو اللہ کو ڈرو تے وسیلہ تلاش کرو اور قران پاک دے پنج سپارے جل اللہ فرمائے ولو انہم ظلموا انفسہم جاؤ کا فرمایا کہ ظلم کر بہو اپنی جان تے تو بل کیڑا راہ ہے اے مدینے والا راہ ہے اے کملی والے والا راہ ہے فرمایا میرے محبوب دا وسیلہ پیش کرو تا میں انشاءاللہ رب توڑیا گناہوں کو بھی معاف کر دے سن توڑیا خطاواں کو بھی معاف کر دے سن میں اللہ توڑیا توبہ میں قبول ہوں میرا محبوب توڑے وسیلہ توبہ میں اللہ تعالی میری حاضری تہاڈی حاضری قبول فرماوے اللہ تعالی حضور دی آل دا صدقہ کرم نوازی فرماوے صدقہ کملی والے دے اج جڑی رات ہے نا سونے کملی والے دی آمد دی رات ہے جیویں حضور ہے نا میں ایک مصرع پڑھ کے گل ختم کرنا جیویں حضور ہے نا تے جبریل بھی یاد آ کھڑے جبریل بھی یاد آ کھڑے تے دریاویں دی دریاواں دی مچھلیاں وی تے ہواواں وی ایک دوجے کو مبارک دے کے آ دی کھڑے سناواں تے ایکو مصرع تے کیا دکھنے آدھی اکھنے آیا کملی والا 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 کون آیا اس دنیا اندر تے ہویا گلی بھی گلی روشنایا ابراہیم میں گلشن اندر بہا عجب بہار آیا جس نوحا سے کرن دے خاطر تے ہویا مکے وچی اے دہایا آزم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیاں رہ گیا دایا باخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہ دے اعمالا پہلا کر سکتے ہیں اگر کسی لفظ دی سمجھ آئے تو آج چھوڑے سو سبحان اللہ کہ ہاں سے راج پوشیدہ اللہ دے اعمالا پہلا کر سکتے ہیں وانی کعبے اسا چم چم کے ایک پتھر کالا کر سکتے ہیں ہاں سے راج پوشیدہ اللہ دے اعمالا پہلا کر سکتے ہیں وانی کعبے اسا چم چم کے ایک پتھر کالا کر سکتے ہیں انہیں اپنے پاروں میری
طوفان حوالہ کر سکتے آئے اے تا شکر ہے راز مقدر دا جائے کملی والا کر سکتے آئے اے تا شکر ہے راز مقدر دا جائے کملی والا کر سکتے آئے وہاں عشق ابو وشوب دہا محبوب دی تاک سے بیٹھا رہے جی جاگ دیتا سبحان اللہ گجبت کے حضروں بلند کر گیا سبحان اللہ وہاں عشق ابو وشوب دہا محبوب دی تاک سے بیٹھا رہے ہاں پیار کو حبشتے وستے کو رکھ قبضہ پاک سے بیٹھا رہے حق باطل دے منواما لیو سر حاضر ساگ تے بیٹھا رہے صدیق دے عشق دی کیا بات ہے لت رکھ کے ناگ تے بیٹھا رہے صدیق دے عشق دی کیا بات ہے لت رکھ کے ناگ تے بیٹھا رہے میں دعوت سخن پیش کرے سب جناب حضرت علامہ مولانا استاد قاری عاشق حسین قادری صاحب اب خطاب فرمے سے اب دی آمد تو قبل ایک زوردار نعرہ نعرہ تکبیر اجواج کے نعرہ تکبیر کیونکہ مجمع ہونا تھی چاہیے ماشاءاللہ سالانہ پروگرام بڑے سونے طریقے نال رو پرور پروگرام جناب ملک سلطان محمود صاحب بڑی محنت نال بڑی محبت نال پروگرام کرن اور ان دے وچ آون والے بڑے نصیب تے مقدر والے ہوندے ہیں اج دن 11 ربیع الاول ٹھیک ہے نا جی ماشاءاللہ الحمدللہ الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته سبحان الله سبحان الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله سبحان الله وأما الصائم فلا تنهر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اچھی آواز نال میرے محبوب دی ذات بابرکات درود و سلام پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا
اللہ جس کام کو آئے تھے وہ کام نہ بگڑے سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے اللہ تعالیٰ میری اور سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرماوے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے غلامو اللہ کریم نے ساڈے اُتے بہت بڑا احسان عظیم فرمایا ماشاءاللہ اللہ پاک نے ساڈے اُتے بہت بڑا عظیم احسان فرمایا ہے اللہ کریم نے سب کو آخری نبی بڑی شان بڑی عزت عظمت والا اللہ کریم نے سب کو نبی عطا فرمایا ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام دے وچ بہ کے محبوب علیہ السلام نے اپنی امت دا احوال اور بیان فرمایا کہ کل قیامت والے دیہاڑے سارے نبی بھی اکٹھے ہو سن اور ساری امتاں بھی اکٹھیاں ہو سن اللہ کریم باب آدم علیہ السلام کو پوچھی کہ اے بابا پہلا نبی پہلا انسان ہے اے دس کے دنیا تے ون کے تئی اپنی امت کو مخلوق خدا کو میں رب دی توحید دسیے یا کوئی نہ واہ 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 ماشاءاللہ قاری کریم اللہ تے جوان بھی ہم صحت مند بھی ہم اللہ انہاں دے سوز گداز آواز دے وچ اللہ ہمیشہ برکات عطا فرماوے میں نقطے دی گل دسنی ہے ایک بھلاونا نہیں ہے جڑی میں گل دسنی ہے تو کو بعد ہی سمجھ آ سکے کیا ہے مسئلہ اللہ کریم نے باب آدم علیہ السلام کو پوچھا کہ تائیں اپنی امت دے وچ میں رب دی توحید بیان کیتی ہے یا کوئی نہ اکسی مالکا میری امت کھڑیے اند کول پوچھو جا میں توحید بیان کیتی ہے یا نہیں کیتی میری امت کول پوچھو جا کیا میں انہاں کول گیاں تہاڈا پیغام گھن گیاں تہاڈی توحید دا پیغام انہاں تک پہنچایا یا نہیں پہنچایا واہ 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 اللہ کریم دی بارگاہ جدا باب آدم علیہ السلام دی امت پیش تھی سی مالک فرمیسی اے باب آدم علیہ السلام دی امت تے رسو اے باب آدم تو آدے کول میں رب دی توحید گھن کے آیا یا کوئی نہیں آیا او حضرت باب آدم علیہ السلام دی امت فرمیسی اے اللہ اے وحدہ لا شریک تیرے جلال تیرے کمال تیرے حسن و جمال دی قسم ہے اس تا باب آدم علیہ السلام کو دے دیوی آج پہ ہے کیا اکسے اپنی امت مکر ویسی باب آدم علیہ السلام دی امت مکر ویسی پھر واری اسی حضرت شیشہ علیہ السلام دی ایویں واریاں بھگت دیاں راسن نبی آسن امت سامنا کرے سی حضرت شیشہ علیہ السلام دی امت آسی اللہ دی بارگاہ کل قیامت دا دن ہو سی اور حضرت شیشہ علیہ السلام کو پوچھا ویسی اے شیشہ علیہ السلام میری توحید
اپنی رسالت اپنی امت کو رسی ہے یا کوئی نہیں رسی جدا حضرت شیش علیہ السلام دی امت اللہ دی بارگاہ جیسی اکسی مالک خالق اسا شیش علیہ السلام کو دے دیوی اج پئی ہیں واہ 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 سبحان اللہ نقطے دی گل دسنی ہے انشاءاللہ اسا شیش علیہ السلام کو دے دیوی اج پئی ہیں ایمیں سارے نبی وارو وار آندے راسن سارے نبی بھگتے دے راسن واری آسی امن دلال دی واری آسی غمخار نبی دی لجپال نبی دی واری آسی جنہ سونے محبوب دی امت اللہ دی بار کا جہاد تھی سی توجہ میں دے سبحان اللہ واہ واہ لنگری ملسی مفتی صاحب نعرہ تکبیر تمام اٹھ کے استقبال کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری علماء حق اہل سنت علماء حق اہل سنت مفتی اعظم پاکستان مناظر اسلام مناظر اسلام علماء اہل سنت علماء حق اہل سنت